رب نالو بندیا تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار بولو اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے رب دا ہی دتا تو ہڈاویں بندیا اس نو پکار جندہ کھاویں بندیا رب دا ہی دتا تو ہڈاویں بندیا اس نو پکار جندہ کھاویں بندیا چھڑ دے تو شرک والے بول بولنے سارے اختیار بولو اللہ کول نے چڑیاں ممولے بھی شنگھارے رب نے مورائیوں تے کیویں رنگ چاڑے رب نے کول نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اللہ باجو ڈوبی نہیں کتار سکدا اللہ باجو کوئی بھی نہیں مار سکدا چھڑ دے تو بندے آئے جھوٹ بول سارے اختیار بولو انبیاء اولیاء اہل بیت نبی تابعین صحابہ پہ جب آبنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو تیرے سوا کون ہے کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے اور دنیا میں حاجت روا کون ہے کون سنتا ہے فریاد مظلوم کی اللہ اکبر اللہ رب کہندا ہے او بندیا لوگاں دے در تے تکے کھانا ہے آ میرے در تے آ شرمانا کیوں ہے میں تیرا رب ہاں تو میرا بندہ ہے کوئی بھی مشکل ہوئے میرے کولا مینوں لبنا کیوں بیابان اندر مینوں لبنا کیوں بیابان اندر میں تے وسنا تیری جان اندر او کد سوچتے مار دہان اندر کہو لا الہ الا اللہ او میرے ملن تھی لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں پہریدار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ خالی ہاتھ آویں جھولی بھر دیوا او خالی ہاتھ آویں جھولی بھر دیوا تینوں مال اولاد تے زر دیوا ہر مشکل تیری حل کر دیوا کہو لا الہ الا اللہ اللہ بسم اللہ الرحمن الرحیم اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر ادعونی
استجب لكم وقال الله تبارك وتعالى في مقام آخر فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون وقال النبي صلى الله عليه وسلم سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله رجل ذكر الله خاليا ففاضت عيناه تیرے بن اے خدا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا خدا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا خدا خاک مجھ میں کمال رکھا ہے تیرے ٹکڑوں نے پال رکھا ہے اللہ تیرے بن یا مولا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا مولا خاک مجھ میں کمال رکھا ہے تیرے ٹکڑوں نے پال رکھا ہے ارے میں تو کب کا مٹ گیا ہوتا تیری رحمت نے سنبھال رکھا ہے تیرے بن یا مولا میرا کوئی سہارا نہیں ہے تیرے بن یا مولا اس سجدے کا کیا فائدہ جس سے نشان پڑے جبیں پر اس سجدے کا کیا فائدہ جس سے نشان پڑے جبیں پر کبھی وہ سجدہ بھی کر کہ نشان پڑے زمین پر حضرات جو کرو کوئی مشکل ہوئے کوئی تنگی ہوئے مصیبت ہوئے پریشانی ہوئے تکلیف ہوئے بیماری ہوئے ہر مشکل اندر ہر تنگی مصیبت پریشانی دے اندر اللہ نو جدو بندہ یاد کرے سچے دل دے نال بندہ رب نو پکارے ساری دنیا تو ناتا توڑ کے رب دے نال ناتا جوڑ کے جدو بندہ رب نو خالص دل دے نال پکار دائے رات دا وقت ہوئے سارے لوگ ستے ہون ماں محبتہ کرنے والی سو جاوے بیٹی بھی سو جاوے اولاد سو جاوے
بیوی پیار تے محبتاں کرن والی جدوں اپنے اپنے کمریاں دے اندر سارے بستر تے سو جاون بندہ رات دے وقت بیماری دے حالت دے اندر منہ دے اندروں بے ساختہ کدے ماں دا ذکر نکل جاندا ہے کدے باپ دا نام نکل جاندا ہے بیماری دے نال بندہ تڑپ رہا ہے عرشاں تو آواز آندی ہے او میرے بندے سارے دنیا والے تیرے تو اپنا مکھ پرتا کے سو گئے تینوں بیماری دی حالت اندر کوئی بھی تیرے نیڑے نہیں لگ رہا او میرے بندے لاچار بندے او میرے مجبور تے بے بس بندے اپنے بستر دے اندر اپنی رضائی دے اندر ایسے بیماری دی حالت دے اندر سچے دل دے نال ایک واری مینوں پکارتے سہی میں ستا آسماناں تو پر عرشاں دیاں بلندیاں تے بہ کے تیری ایک آواز تے میں رب ہو کے تینوں 10 دفعہ جواب دیواں گا اللہ اکبر اللہ حضرات میں بیان کرا بندے دا رب دے نال تعلق کیویں دا ہونا چاہیے دے بندے دے رب دے نال محبت کنی ہے آؤ لوگوں سب تو پہلا انسان دا پس منظر میں بیان کرا میرے پاک نبی دا فرمان سنو اللہ ذوالجلال دا قرآن سنو جدوں رب کائنات نے اس کائنات نو تخلیق کرن دا ارادہ فرمایا اللہ ذوالجلال نے کن کہہ کے بنایا آسمان بنے کن دے نال زمیناں بچھ گئیاں کن دے نال درخت اگ پے کن دے نال سمندر بن گئے کن دے نال ایک جگہ طرح میں بند کر دیں گے مہربانی ساری کائنات بنی ہے کن دے نال حضرات بڑے سونے منظر نے بڑیاں سونیاں ہواواں نے بڑیاں سونیاں فضاواں نے بڑے سونے رنگدار بڑے سونے خوشبودار پھول نے بڑے سونے زیکے والے پھل نے اے ساری کائنات سجی ہے ساری کائنات بنی ہے کیا تسی غور نہیں کر دے آسمان تے ستارے کیویں چمک دینے انہاں تاریاں دے اندر روشنی کتنی خوبصورت ہے آسمان تے چن کیویں چمکدا ہے اس چن دے اندر روشنی کتنی خوبصورت ہے آسمان تے سورج کیویں چمکدا ہے اس دے اندر تپش کتنی زیادہ ہے زمین کیویں بچھ گئی ہے پانی کیویں روانہ ہو گئے دریاواں دیاں شکلاں کیویں بن گئیاں سمندر دیاں لہراں کیویں بن گئیاں سمندر دے اندر کروڑاں مخلوقاں کیویں آباد ہو گئیاں آبی مخلوقاں فضائی مخلوقاں اے ساریاں مخلوقاں کیویں بنیاں اے ساریاں مخلوقاں کیویں وجود چاہیاں فرشتے بنے کن دے نال جن بنے کن دے نال پرندے بنے کن دے نال ہر چیز بنی کن دے نال نباتات بنے کن کہہ کے جمادات بنے کن کہہ کے سونا چاندی بنیا کن کہہ کے ہیرے موتی بنے کن کہہ کے کھان پین دا سارا سامان بنیا تے کن کہہ کے حضرات اگر توجہ کرو تے میں دستا جاواں میرے رب دی انسان دے نال محبت کتنی ہے میرے رب دا انسان دے نال پیار کنا ہے جننوں اگ تو بنایا لیکن افضل نہیں بنایا پرندیاں نو اڑنا دیتا لیکن اللہ نہیں بنایا فرشتیاں نو نور تو بنایا لیکن اللہ نہیں بنایا مچھلیاں نو پانی دے پیٹ اندر تیرنا سکھایا چلنا سکھایا لیکن اللہ نہیں بنایا کوئل نو بڑی سونی
کوک دیتی ہے لیکن اللہ نہیں بنایا بلبل نو بڑا سونا نغمہ دیتا ہے لیکن اس نو اللہ نہیں بنایا مور نو بڑے سونے رنگ دیتے لیکن اس نو اللہ نہیں بنایا ہرن نو بڑیاں تیزیاں دیتیاں لیکن اس نو اللہ نہیں بنایا موتیاں نو بڑا سونا بنایا لیکن اس نو اللہ نہیں بنایا عرشہ والے یا ربا اے تیریاں ساریاں مخلوقاں رنگا رنگ مخلوقاں انہاں دا حسن کمال دائے انہاں دا جمال بڑا سونا ہے عرشہ والے یا ربا جیڑا مٹی تو انسان بنایا اس دی قدر کی ہے اس دا شرف کی ہے اس دی عزت کی ہے اس دا مقام کی ہے اللہ دا قرآن بولیا فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرما دینے میں قسمہ چاہ کے کہہ رہا ہوں میں نور تو بنے فرشتے اللہ نہیں بنائے میں مٹی تو بنیا انسان اللہ تے افضل بنایا ہے مٹی تو بنیا انسان میں انہوں اے تکریم دیتی ہے اے عزت دیتی ہے کتنی زیادہ اللہ ذوالجلال فرماندے نے فرشتوں سجدہ کرو آدم نو ربا سونیا آدم نو سجدہ کیوں کریے اللہ فرماندے نے کیوں کہ اس آدم نو میں تو ہاڈے اوپر فوقیت عطا فرمائی ہے اس نو میں اعلیٰ بنایا افضل بنایا ہے ہر شے رب نے کن کہہ کے بنائی لیکن جدو انسان دیواری آئی رب نے کن کہہ کے نہیں بنایا بلکہ رب نے اپنی قدرت دے حتہ دے نال اس انسان دی تخلیق فرمائی ہے آؤ لوگوں اے تگل ہو گئی رب دی بندے نال محبت اتنی ہے اللہ نے اس بندے نو سب نالوں اللہ بنا چھڑے آئے آؤ لوگوں پھر میں بات کرا بندے دا رب نال تعلق کیویں دا ہونا چاہیے دے اس رب دے نال تعلق دنیا دے اندر اگر اسی کسے کو لو پوچھنے تیرا فلان نال رشتہ کی ہے کوئی رشتہ باپ والا کوئی رشتہ ماں والا کوئی رشتہ پائی والا کوئی رشتہ بہن والا اے سارے رشتے انسانہ دے آپس اندر نبیاں دے نال انسان دا رشتہ کی ہے نبی ساڈا رسول ہے ساڈا پیغمبر ہے اسی اس دے امتیاں عرشہ والے یا ربا تیرے نال ساڈا تعلق کی ہے تیرے نال ساڈا تعلق کی ہے آواز آندی ہیں لوگوں الذی خلقک فسواک فعدلک او کائنات والے ہو میں تواڈا رب لگنا وا میں تواڈا خدا لگنا میں تواڈا معبود لگنا میں تواڈا خالق لگنا عرش والے یا ربا کیوں لگنا ہے فرمایا ماں دے پیٹ اندر کھوپ اندھیرے دے اندر تین اندھیریاں دے اندر عرشاں دیاں بلندیاں تے بہ کے میں دوانو دوواں پانیاں تو خون بنایا ہے پھر خون تو توانو میں لوتھڑا بنایا ہے پھر لوتھڑے نو جوک دی شکل دیتی ہے پھر اس تو میں ایک بوٹی بنائی ہے پھر اس بوٹی دے اندر میں ہڈیاں پائیاں انہاں ہڈیاں دے اوپر گوشت چڑھایا اس گوشت دے اوپر کھل چڑھائی ہے پھر تواڈی نوک پلک سنواری ہے تواڈا نک منہ متھا بنایا ہے تواڈے بڑے سونے وال بنائے تواڈے بڑے سونے ہتھاں دے جوڑ بنائے تواڈا بڑا سونا سینہ بنایا تواڈیاں بڑیاں سونیاں اکھاں سجائیاں تواڈے بڑے سونے کن بنائے
پھر اکھاں نوں ویکھن دی طاقت دتی، پھر کناں نوں سنن دی طاقت دتی، پھر زبان نوں بولن دا ول دسیا، پھر ہتھاں نوں پکڑن دی طاقت دتی، پھر پیراں نوں چلن دا ول دسیا، پھر دل نوں دھڑکنا میں دتا، پھر خون نوں رگاں دے اندر دوڑایا۔ 9 مہینے ماں دے پیٹ اندر عرشاں دیاں بلندیاں تے بہ کے تہاڈی خوراک دا انتظام کیتا، پھر ماں دے پیٹ چوں باہر لے آندا، باہر تہاڈے واسطے رنگا رنگ میں تہاڈے واسطے کھانے دا انتظام کیتا۔ اللہ فرماندے نے لوگوں جاؤ پوری کائنات اندر ہے کوئی میرے مقابلے دا تے لے کے آؤ، جیڑا اس قدر تواڈے نال پیار کرے، اس قدر تواڈا خیال کرنے والا ہوئے۔ اللہ اکبر، اللہ کیوں رب نالوں بندیاں تو ناتا توڑیا، کیوں رب نالوں بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، کیوں رب نالوں بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار بولو اللہ کول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ رب دا ہی دتا تو ہڈاویں بندیا، اس نو پکار جندہ کھاویں بندیا، رب دا ہی دتا تو ہڈاویں بندیا، اس نو پکار جندہ کھاویں بندیا۔ چھڈ دے تو شرک والے بول بولنے، سارے اختیار بولو اللہ کول نے۔ چڑیاں ممولے بھی شنگھارے رب نے، مورائیوں تے کیویں رنگ چاڑے رب نے، کول نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ باجو ڈوبی نہیں کوئی تار سکدا، اللہ باجو کوئی بھی نہیں مار سکدا، چھڈ دے تو بندے آئے جھوٹ بولنے، سارے اختیار بولو۔ اے ہے بندے دا رب دے نال تعلق، بندے دا رب دے نال پیار، اے ہے رب دی طرفوں بندے نال محبت۔ ہن سنو کہ بندے دا رب دے نال تعلق کیویں دا ہونا چاہیے، بندے دی رب دے نال محبت کیویں دی ہونی چاہیے۔ حضرات میں بیان کیتا جو بھی مشکل وقت آوے، جویں دی مصیبت آوے، جویں دی پریشانی آوے، اگر رب دے نال بندے دا تعلق مضبوط ہوئے، عرش والا ربا، عرش والا رب اس بندے دے اٹھے ہوئے ہتھاں نوں خالی کدے واپس نہیں موڑدا، اس دی اکھ وچوں نکلن والے آنسواں دا رب حیا کردا ہے۔ آؤ لوگوں پھر میں گل کردا جاواں، بدر دا میدان ہے، میرے پاک نبی نے 313 جمع کر لے، اپنے صحابی 313 لے کے میرا سونا نبی بدر دے میدان اندر آ گیا ہے۔ رمضان دا مہینہ ہے، میرے پاک نبی دی فوج ہے 313 تے مشتمل ہے۔ اے 313 دے اندر بڈھے بھی شامل، جوان بھی شامل، بچے بھی شامل، اور انہاں دی حالت کی ہے، کسے کول لڑن واسطے تلوار تے ڈھال کوئی نہیں، کسے کول نیزہ ہے، کسے کول تیر کمان کوئی نہیں، اور کسے کول اگر تلوار تیر نہیں ملیا، کسے نو اگر نیزہ نہیں ملیا، اس نے اپنے ہاتھ دے اندر کھجور دی چھڑی پکڑی ہوئی ہے، کسے نے پتھر جمع کیتے ہوئے، پتھران دے نال تلواراں نال لڑنا گئے، کھجور دیاں چھڑیاں دے نال ٹالاں دے نال لڑنا گئے۔ اے 313 میدان دے اندر جمع نے۔ میرے پاک نبی نے جدوں اپنی فوج ویکھی، جدوں اپنا لشکر ویکھیا، سامنے
نے نظرہ ماریاں نے 1000 دا لشکر ہے جنہاں نے اپنے جسمہ دے اوپر جنگی لباس پایا ہویا ہے ہتھاں دے اندر تلواراں تے ڈھالاں نے اسلحے دے نال لیس ہو کے میرے پاک نبی دے مقابلے دے اندر آئے میرے پاک نبی انج میدان دے اندر کھڑے ہو گئے اپنے کندیاں تے اپنی کملی اوڑ کے میرے سونے نبی نے رب کے ہاتھوں اٹھا چھڑے کہندے نے مولا آویخ 313 لے کے آیا 1000 دنال ٹکران واسطے عرشہ والے ربا تو ویخدا پیائے میرے 313 نو اللہ اس اندر بڑھے بھی شامل نہیں اس اندر بچے بھی شامل نہیں عرشہ والے ربا میں تیرا نبی تیرے سامنے ہاتھوں اٹھا کے کھڑا ہوں تیرے سامنے شکایت لے کے کھڑا اللہ اگر اس وچ بدر دے میدان اندر میرا ابو بکر کٹ گیا میرا عمر کٹ گیا میرا عثمان کٹ گیا میرا علی کٹ گیا میرا بلال اگر شہید ہو گیا ربا پھر میری پکار سن لے لا تعبد فی الارض عبادا آقا فرماندے نے مولا اگر 313 کٹ گئے پھر قیامت تائیں تیرا کس نام نہیں ہو لینا اللہ تیریاں عبادتاں نہیں ہونیاں میرے نبی نے ہاتھ اٹھائے انج ہاتھ بلند کر دیاں آقا دیاں کندیاں تو آپ دی چادر مبارک گر گئی ہے اکھاں دے وچوں آنسو جاری نے اسمان تو تڑپ کے جبرائیل آ گیا رب ذوالجلال نے جبرائیل نو بلا لیا او میرا جبرائیل جا دوڑ کے جا ویخ بدر دے میدان اندر میرا نبی پتھر کھا کھا کے لوگاں دیاں گالیاں سن کے پیٹ تے پتھر بن کے فاقے گوارا کر کے 313 جمع کر کے لے کے آیا اجا میرے نبی نو دلاسا دے میرا نبی بدر دے میدان اندر رو رہا ہے جا کے دلاسا دے دے سونیا نبیا تانوں رون دی ضرورت نہیں ہے او سونیا نبیا تانوں پریشان ہون دی لوڑ نہیں ہے میں رب نے تواڈیاں پکاراں سن لیاں میں رب نے تواڈیاں دعاواں سن لیاں نے جبرائیل جا زمین تے جا کلیاں نہ جاویں مولا نال کس نو لے کے جاواں آواز آندی ہے جبرائیل میرے نبی نے میرے کولوں مدد منگی ہے جا جبریل اپنے نال 1000 فرشتہ لے جا اِذْ تَسْتَغِيثُونَ رَبَّكُمْ فَاسْتَجَابَ لَكُمْ أَنِّي مُمِدُّكُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ اللہ فرماندے نے میرا سونا نبی تو پریشان ہو گیا ہے اسی تیری مدد واسطے اسمان تو 1000 فرشتہ میدان بدر دے اندر نازل کر چھڑے آئے اللہ اکبر اللہ حضرات ویکھو میرے پاک نبی دیاں اکھاں وچوں جدوں آنسو آئے جدوں میرا نبی بے قرار ہویا اللہ ذوالجلال نے انہاں آنسواں نو ویکھ کے بے قراری نو ویکھ کے میرے مولا نے کلا جبریل نہیں کلیا بلکہ جبریل نال 1000 فرشتہ بھی بھیجے آئے
اللہ اکبر اللہ حضرات کتھے گل ہور سمجھن والے میرے پاک نبی دے صحابہ کیسا جذبہ لے کے آئے میرے پاک نبی دے صحابہ ہتھیار کوئی نہیں لڑن واسطے حتیٰ تو خالی میدان اندر کھڑے ہو گئے دشمنہ دے نال ٹکران واسطے اللہ اکبر اللہ میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا او کافران دے امامان اٹھایا کافران دے امامان اٹھایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا کھو گئے 300 تیرا سینہ تان کفر دے اگے کھو گئے 300 تیرا سینہ تان کفر دے اگے 70 پھڑ لے 70 مارے باقی جتیاں چھڑ کے پجے ابو جہل دی گردن کٹ کے بچ رکھتی نبی دیا پیران میدان سجایا دین دی خاطر بے خلو 300 بے خلو 300 تیرا میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا کافران دے امامان اٹھایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا بچ صفان دے یار نبی دے خالی ہاتھ کھلو بچ صفان دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے تیری عبادت کوئی نہ کرسی تیری عبادت کوئی نہ کرسی جے اج کٹ گئے 300 تیرا میدان سجایا دین دی خاطر بے خلو 300 تیرا ایک چھوٹی جی دعا کر دیو اللہ اس ساؤنڈ نو صحت دے دے چلن دی توفیق دے دے اے میرا ساؤنڈ بھی خراب کرن دے تانوں سارا نو صحیح سمجھ آ رہی ہاں جی نہیں بیس بندے سپیکر کدی کدی آواز چڑھ جاندی کدی لے جاندے مولوی دا سورے لے جاندے حضرات اللہ دے نال بندے دا تعلق اللہ دے نال بندے دی محبت سب تو بڑھ کے کائنات اندر اللہ نو پیار ہوندہ ہے اپنے حضور اپنے نبی دے نال اپنے پیغمبر دے نال کائنات اندر سب نالو اللہ ہستی نبی دی ہویا کر دی ہے ایک سوال پیدا ہوندہ ہے کہ اللہ ذوالجلال نے اپنے محبوب دی کر بیٹھے ہیں مدد کیوں نہیں فرمائی میدان بدر دے اندر بلا کے اپنے سامنے رلا کے آنسو بہا کے پھر رب نے اسمانہ تو فرشتے کیوں بھیجے حالانکہ رب کر دے اندر بیٹھیاں بٹھایاں پاک نبی دی مدد کر سکتا سی قادر سی رب اس بات تے قادر سی خالق مالک سی لیکن رب نے اپنے نبی نو رمضان دے مہینے اندر مسجد چھڑائی ممبر چھڑایا جمعہ دا دن سی میرے پاک نبی 17 رمضان نو بدر دے میدان اندر پہنچے رب نے صفہ بنا کے سامنے کھڑا کرا کے پھر دعا کرائی پھر اکھاں وچوں آنسو جاری ہوئے تے پھر آسمانہ تو جبرائیل آیا پھر اگلا سوال ہے کہ کلا جبرائیل بھی آ جاوے تے ساری کائنات دے انسان مل کے اس دا مقابلہ نہیں کر سکتے کیونکہ جبرائیل نبیاں دا فرشتیاں دا سردار ہے فرشتیاں دا رسول ہے حضرات میرے پاک نبی نے فرمایا اللہ دی مخلوق فرشتے او مخلوق نے جنہاں نے رب دا عرش اٹھایا ہے نا انہاں دے سر عرش دے نال نے اور انہاں دے قدم 7 زمیناں تو نیچے نے اگر جبرائیل اپنے 2 پر کھولے تو پورا افق ٹانپیا جائے زمین و آسمان اس دے اندر سما جاون اتنا بڑا جبرائیل حضور نے فرمایا 600 پارے تے 2 پر اتنے بڑے نے زمین و آسمان نو ٹانپ لیندے نے افق نو ٹانپ لیندے نے حضرات اگر وہ 600 پر کھولے تو اس دی جگہ دا تعین نہیں
کیتا جا سکدا. اتنا بڑا فرشتہ رب نے پھر کلا جبرائیل بھی نہیں بھیجیا بلکہ نال رب نے مزید فرشتے بھیجے. 1000 فرشتہ بدر دے میدان اندر آیا. رب دسنا چاہندا ہے اگر اس نال پیار ہے, اگر اس نال محبت ہے, تو پہلے رب دی محبت تواڈے جو دل اندر ہے رب اس دا امتحان لیندا ہے. جدوں تسی ثابت کر دیو پکی تے سچی محبت پاس ہو جاؤ تے رب پھر اس دا نتیجہ دیندا ہے, پھر اپنی مدد نازل کردا ہے. اپنا خلیل اللہ نو رب نے حکم دیتا بیٹا ذبح کرو. جدوں تیار ہو گئے چھری چلان لگے حکم آیا بس کر تو پاس ہو گیا ہے. اسی طرح رب نے اپنے حبیب نو مسجد وچوں کڈ کے میدان اندر کھڑا کر کے انہاں دے یاراں نو میدان اندر کھڑا کر کے پھر رب نے آکھیا تسی پاس ہو گئے ہو, تسی امتحان تو گزر گئے ہو. ہن ویکھیا جے تواڈے نال جتھے ابو بکر لڑے گا, جتھے عمر فاروق عثمان علی طلحہ زبیر سعد و سعید بلال لڑن گے, اوتے فرمایا اسرائیل بھی لڑے گا جبرائیل بھی لڑے گا. ساڈے بندے کہندے نے جی پھوکا مارو سارا کچھ ہو جاندا ہے, بیٹھے بٹھائے سارا کچھ ہو جاندا ہے. او اللہ دے بندے ہو اگر انہاں پھوکاں وچ ایویں اثر ہوندے تے میرے نبی مدینے دے مسجد دے منبر تے بیٹھ کے پھونک مار دے سارے کافر ہلاک تباہ ہو جاندے. نہیں, رب دا قانون ہے نہیں ہے. رب دا قانون ہے پہلے اس دی محبت دا امتحان دیو, جدوں پاس ہوو گے پھر وہ اپنے انعام دے. اور جڑا بندہ رب دے شوق اندر رب دی محبت اندر رو پوے, اللہ اکبر. کئی ساڑے بندے پھکنڈی بہت زیادہ قوالیاں کیتی جان گے روئی جان گے, ذکر کیتی جان گے روئی جان گے. اوہ اینا خالی ذکر کرن نال رب خوش نہیں ہوندا, خالی رومن نال رب خوش نہیں ہوندا. اگر کسے بندے دے دل اندر رب دا پیار ہے, رب دی محبت ہے اور رب دی ایک بھی نہیں مندا تے اوندا اے رونا کسے کم دا نہیں. ہاں ہو سکدا ہے شاید اس رون دی وجہ تو رب نو ہدایت دے دے, لیکن وہ بندہ اے نہ سمجھے کہ میرے دل اندر رب دی محبت بڑی ہے, نماز میں نہیں پڑھدا, دین تے عمل نہیں کردا, لیکن رونا میں بڑا. واقعتاً بندے روندے نے, ذکر کر کے بندے روندے نے, قوالیاں سن کے بندے روندے نے, رب دی یاد اندر بندے روندے نے. اگر صرف روندے رون تے رب دی ایک بھی نہ منن تے رب کہندا مینوں تیرے انہاں آنسواں دی کوئی ضرورت نہیں. اگر سچی محبت لے کے عمل کر کے میرا تابع ہو کے ایک آنسو بہا دیویں, تیرے ایک آنسو دے بدلے میں جہنم دی اگ تیرے تے حرام کر. میرے پاک نبی نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ, رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا محشر دے دہاڑے, اللہ ذوالجلال 7 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب کرن گے, اپنا سایہ دین گے. انہاں دے اندر فرمایا ایک ایسا بندہ ہوئے گا جن نے رب نو تنہائی دے اندر یاد کیتا, پھر اندیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے. رب نو یاد کرن دے نال اکھاں ڈول پیاں. اللہ ذوالجلال ایسا انعام دین گے, آواز آئے گی محشر دے دہاڑے, او میرے بندے تو جدوں رویا سے جدوں سانو یاد کیتا سی تنہائی دے اندر, تینوں ویکھن والا کوئی نہیں سی بند کمرے دے اندر. او بندے آ میرا نام لے کے تو رو پیوں, میں تینوں ایسا انعام دینا ہے جیڑا تیری برادری دے سامنے نہیں, تیرے خاندان دے سامنے نہیں, تیری مسجد دے نمازیاں دے سامنے نہیں, تیرے علاقے والیاں دے سامنے نہیں. اللہ فرماندے نے بندیا تو تنہائی دے اندر مینوں یاد کر کے رویا ہے, سانو اینا سونا لگیا ہے, اینا پیارا لگیا ہے, اسی ساری کائنات دے سامنے تینوں اس رومن دا انعام دینا ہے. تیرا اونا تیرے اونا آنسواں دا بدلا ساری کائنات دے سامنے اسی تینوں عطا کرنا ہے. اللہ سونیا کی عطا کر رہا ہے. فرمایا جدوں سورج بالکل 1.25 میل دے فاصلے تے ہوئے گا, زمین تانبے دی ہوئے گی, زمین بالکل گرم ہوئے گی, لوگاں دے جسماں تے لباس نہیں ہوئے گا, پیراں
پیراں دے اندر جتا نہیں ہوئے گا، سر نو چھپان واسطے سایہ نہیں ہوئے گا، پین واسطے پانی نہیں ہوئے گا، نفسا نفسی دا عالم میں پسینے نال شراب اورنے، گرمی حبس بدبوئے اتنا زیادہ راشے، او لوگوں معاشر دے میدان اندر او بندہ بڑا خوش نصیب ہوئے گا جس نو زمین دے اوپر قدم رکھن دی جگہ مل جائے گی، حالانکہ اتنے رش دے اندر لوگاں دے قدماں دے اوپر لوگاں دے قدم ہون گے۔ اما عائشہ نے تڑپا چھڑیا سوال کر کے، آقا فرماندے نے معاشر دا دن ہوئے گا، قرآن اتریا، قرآن فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا۔ میرے پاک نبی نے دسیا لوگوں جدوں معاشر دا دہاڑا ہونا ہے سارے لوگ ننگے ہون گے۔ اما عائشہ تڑپ اٹھیاں کہندیاں نے سونیا کیا مرد عورتاں سب ننگے، ایک دوسرے نو ویکھیا شرما نہیں آن گیا۔ آقا فرماندے نے نی عائشہ کہو جا سوال کرنی ہے، معاشر دے دہاڑے بھلا کس نو ہوش ہوئے گی، ایک دوسرے ول جاتی مارن دی کس نو ہوش ہوئے گی، دوسرے ول نظرہ مارن دی۔ عائشہ او تا دن اینا سخت ہونا ہے، او تا دن اتنا سخت ہونا ہے، او دو ماما بچے پل جان گیا، نبی امتاں پل جان گے، دودھ پلان والی اپنے بچے نو دور سٹ دے گی۔ او دو ابراہیم اپنے بیٹے اسماعیل دا سوال نہیں کرن گے، او دو موسیٰ اپنے پائی ہارون دا سوال نہیں کرن گے، او دو اماں مریم اپنے بیٹے عیسیٰ دا سوال نہیں کرے گی۔ اتنا سختی دا دن ہوئے گا حضرات، اس دن میرے سونے محبوب نے فرمایا جیڑا بندہ تنہائی دے اندر رب نو یاد کر کے اپنی آنکھ دے وچوں ایک آنسو بہائے گا، میرا مولا اس بندے نو اپنا سایہ نصیب فرمائے گا۔ رویا کر تو رویا کر رب دے اگے رویا کر، رویا کر تو رویا کر رب دے اگے رویا کر۔ پچھلی راتی اٹھ کے بندیا، پچھلی راتی اٹھ کے بندیا ہنجوں آہار پر رویا کر، رویا کر تو رویا کر۔ اللہ اکبر اللہ۔ حضرات آخری گل کراتے میری گل ختم ہے، اللہ اکبر توجہ کرو۔ ایک اور تو میں بات سمجھاندہ جاواں، جتنی بھی مشکل آئے جو بھی تکلیف آئے، جتنی بھی مشکل ہوئے جتنی بھی تکلیف آئے، رب تو علاوہ کوئی بھی اس تکلیف اندر مدد نہیں کردہ۔ نہیں یقین تیو قرآن پڑھئے یونس نبی ہے، رب ناراض ہو گیا، اللہ ذوالجلال نے مچھلی دے پیٹ دے اندر پہنچا چھڑیا، مچھلی اپنے پیٹ دے اندر لے کے پانی دے پیٹ اندر چلی گئی، کئی اندھیرے جمع ہو گئے، رات دا اندھیرا، پانی دا اندھیرا، مچھلی دے پیٹ دا اندھیرا، تنہ اندھیریاں دے اندر یونس نبی بولیا، یونس نبی نے پکاریا، تنہ اندھیریاں دے اندر پکاریا، تے کس نو پکاریا؟ عرش والے رب نو پکاریا، جیڑا مولا، جیڑا مالک، کالی رات اندر کالے پہاڑ تے کالی چیونٹی چل دیئے، میرا
مولا اس چونٹی نو ویکھدا وی ہے اندے قدماں دی چاپ نو سندا وی ہے اس رب نو پکاریا یونس نبی نے مچھلی دے پیٹ دے اندر پکاریا تے آخ دے کی نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین کہندے نے عرشاں والے ربا میں جاننا ماں تو ناراض ہو گیا ہے اس وجہ تو نبی مچھلی دے پیٹ اندر ہے اللہ کئی دن گزر گئے نی اللہ کئی راتاں گزر گئیاں نی اس اندھیرے دے اندر کم دیاں مولا میں دعا کرنا وا مولا میں معافی منگنا وا تیری رحمت دا سوال کرنا وا اگر قرآن دی اگلی آیت پڑھو دل کمب جاندا ہے عرشاں دا رب کہہ رہا ہے او کائنات والے ہو مینوں کسے دی محبت مجبور نہیں کر دی مینوں کسے دی شان مجبور نہیں کر دی اگر میرا نبی یونس مچھلی دے پیٹ اندر توبہ نہ کردا اگر سانو نہ پکاردا قیامت دیاں دیواراں تائیں یونس مچھلی دے پیٹ اندر سمندر دے اندر گھومدا رہندا جدوں ساڈے نبی نے سانو مچھلی دے پیٹ اندر پکاریا اے اللہ فرماندے نے اسی اپنے نبی دیاں فریاداں قبول کر لیاں اللہ اکبر اللہ اس واسطے میں آخری پیغام دیندہ جاواں اس واسطے محبت دے نال آخری بات سمجھاندہ جاواں اللہ والے نے بڑا پیارا ترجمہ کیتا انبیاء اولیاء اہل بیت نبی تابعین صحابہ پہ جب آبنی حضرات کربل دے میدان اندر میرے حسین نے کس نو پکاریا اللہ نو پکاریا انبیاء اولیاء اہل بیت نبی تابعین صحابہ پہ جب آبنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو تیرے سوا کون ہے کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے اور دنیا میں حاجت روا کون ہے کون سنتا ہے فریاد مظلوم کی اللہ اکبر اللہ رب کہندا ہے او بندیا لوگاں دے در تے تکے کھانا ہے آ میرے در تے آ شرمانا کیوں ہے میں تیرا رب ہاں تو میرا بندہ ہے کوئی بھی مشکل ہوئے میرے کولا مینوں لبنا کیوں بیابان اندر مینوں لبنا ہے کیوں بیابان اندر میں تے وسنا تیری جان اندر او کد سوچتے مار دہان اندر کہو لا الہ الا اللہ او میرے ملن تھی لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں پہرے دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ خالی ہاتھ آویں جھولی بھر دیوا او خالی ہاتھ آویں
جھولی بھر دیواں تینو مال اولاد تے زر دیواں ہر مشکل تیری حل کر دیواں کہو لا الہ الا اللہ اللہ اکبر اللہ رب آوازاں دے رہا ہے او میرے بندے کس مشکل مصیبت دے اندر ایک واریاں سماتے ویکھ تو ایک واری آواز مارے گا اسی تینو ایک واری نہیں 10 واری جواب دیواں گے تو چل کے آئے گا اسی دوڑ کے آواں گے دن آویں رات آویں صبح آویں شام آویں دوپہر آویں جس وقت بھی آ جا ساڈے در تیرے واسطے کھلے نے اسی جنتاں کیوں بنائیاں تیرے واسطے نبی کیوں بنائے تیرے واسطے جہان کیوں سجائے تیرے واسطے او بندیا جدوں جنت دے اندر جائے گا رب تیرے واسطے دسترخوان بچھائے گا رب نعرہ تکبیر محمد حسن ساجد صاحب شروع کر لیں جدو جنت دے اندر جائے گا رب تیرے واسطے دسترخوان بچھائے گا تیرے واسطے طرح طرح دیاں نعمتاں ہون گیاں کدے پین واسطے شراباں ہون گیاں کھان واسطے بڑے سونے پھل ہون گے جنت دا بڑا سونا نظارہ ہوئے گا جنت دے اندر سونے چاندی دے محل ہون گے جنت دے اندر ریشم دے لباس ہون گے ریشم دے بستر ہون گے نہراں چل دیاں ہون گیاں بستر لگے ہون گے تکیے سجے ہون گے پھل پکے ہون گے وہ گوشے چوکے ہون گے حضرات نہراں چل دیاں ہون گیاں چشمے ابلدے ہون گے سرائیاں پریاں ہون گیاں جام چھلکتے ہون گے نوکر کھڑے ہون گے حوراں نال بیٹھیاں ہون گیاں بڑا سونا جنت دا نظارہ ہوئے گا اینا ساریاں نظاریاں نو انسان اودو بھول جائے گا جدو رب دا عرش کھلے گا اللہ سونا اپنی ساری مخلوق نو اپنا دیدار کرائے گا وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے جنت دے باغ پھل پکے ہون گے سرائیاں نال پر جام رکھے ہون گے اچے اچے او محل تے چبارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے مولانا احمد حسن ساجد صاحب تشریف لے آئے میں اپنی بات ختم کرنا وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ جزاکم اللہ خیر